نزہۃ المجالس دے اندر روایت موجود ہے جناب عیسیٰ علیہ نبینا علیہ السلام آپ سرکار دا ایک مرتبہ گزر ایک پہاڑ دے نالوں ہوئے آپ سرکار نے اس پہاڑ دے بڑا خوبصورت پتھر ویکھی ہے خالق کائنات دی عظیم بارگاہ دے اندر عرض کیتی ہے اے مولا تیری قدرت دے کیا کہنے بڑا خوبصورت پتھر بنائے اے مولا اس پتھر دی خوبصورتی نے میں نو حیران کر چھوڑے اے مولا اس پتھر دی خوبصورتی تے میں متعجب ہو گیا رب العالمین نے فرمایا اے میرا پیارا نبی اے عیسیٰ پیغمبر اس تمہیں حیران کرنے والی گل ویکھنا چاہتا ہے جی مولا وکھا دے قبلہ وال اچانک پتھر پھٹے ہیں عیسیٰ علیہ السلام نو پتھر دل لر ایک سفید ریش بابا نظر آیا ہے سفید ریش بزرگ نظر آیا ہے اللہ اکبر جڑا عبادت دے اندر مصروفہ جناب عیسیٰ علیہ السلام بڑے حیران ہوئے خالق کائنات دی عظیم بارگاہ عرض گزار ہوئے اے مولا دسنا اے بندہ جڑا تمام رشتہ دارانوں چھوڑ کے تمام اپنے پڑوسیاں نو چھوڑ کے تمام اپنے محبت کرن والا نو چھوڑ کے تیرے پتھر دے اندر تیری محبت دے اندر پتھر دے اندر ڈیرا لایا ہے اے مولا دسنا اس نو کتنا عرصہ گزرے ہے تیری عبادت کر دیا رب العالمین نے فرمایا ہے میرا پیارا نبی عیسیٰ علیہ السلام اس بزرگ نو 400 سال گزر گئے نے بالکل کلیاں پتھر دے اندر بیٹھ کے میرا ذکر پیا کر جائے بالکل میری رضا نہیں میری عبادت پیا کر جائے عیسیٰ علیہ السلام خالق کائنات دی عظیم بارگاہ دے اندر عرض گزار ہوئے اے مولا جتنا زیادہ نیکیاں اس دیا ہونیاں نے اے مولا جتنی عبادت اس نے کی دی ہے اتنی زیادہ عبادت کسے اور نے نہیں کرنی مولا 400 سال ہو گئے نے لہذا اس دی دے بہت زیادہ عبادت ہو گئی اس نے دے بڑیاں نیکیاں کما لیاں رب العالمین نے فرمایا اے میرا پیارا نبی اے عیسیٰ علیہ السلام سن لے اس دی 400 سال دی عبادت ایک طرف میرے نبی دی پیاری امت ہے اگر انہاں دے وچوں کوئی بندہ شب برات نو 2 رکعت نماز نفل پڑھے گا فرمایا اس دی 400 سال عبادت دا ثواب کم ہے تے میرے آخری نبی دی امت دے 2 رکعت نماز نفل شب برات والی دا ثواب زیادہ ہونا ہے